بسم الله الرحمن الرحيم نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق الله مولانا العظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين یا ربی صلی وسلم دائما ابدا على حبیبک خیر الخلق کلہم جنہوں اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال درود شریف پڑھو حضور دی ذات تے انتہائی قابل صد احترام معزز محترم حضرات علماء کرام، قابل صد احترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، سب تو پہلی گزارش ہے کہ سارے حضرات ثواب دی نیت نال تھوڑا تھوڑا اور قریب ہو جائے. ثواب دی نیت ماشاءاللہ. جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ. صحابہ و اہل بیت دے دیوانے آ رہے ہیں اور انہاں واسطے جگہ پہلے سے بنا کے رکھیں. میرے بہت ہی قلبی بڑے بھائی جناب حضرت مولانا قاری محمد نصر اللہ ریحان صاحب دامت برکات العالیہ، پیکر اخلاص عزیزم محمد عمران قاسمی صاحب، انہاں حضرات دی پیار بری پر خلوص دعوت تے دین دی نسبت نال توڑے جیسے اصلی اور نسلی عاشقان رسول دی زیارت دا موقع نصیب ہویا ہے، خوشی محسوس ہو رہی. توڑا کدوال شہر جڑا نا گراں اے میرا دوسرا گھر ہے. یقین جان میں نے توڑے نال بڑی دلی محبت. اللہ ساڑیاں محبتہ اپنی رضا و واسطے قبول فرمائے اور دونوں جہانہ وچ کامیابی دا سبب فرمائے. یقیناً جس کم واسطے اسی جمع ہوئے ہیں
وہ تانوں بھی پتا تے مینوں بھی پتا، گل ویلے دی پھل موسم دا۔ نہ کوئی ذاتی میرا کمال ہے، نہ کوئی ذاتی تہاڈا کمال ہے، یہ ساریاں نسبتاں حضور دیاں۔ یہ جڑی تہاڈی میری کوئی گل بنی ہوئی ہے نا، یہ تہاڈی میری گل دی وجہ تو ساڈی گل نہیں بنی ہوئی، یہ ساڈی گل بنی ہوئی ہے مصطفیٰ دی گل دی وجہ۔ درداں دا دل وچ قبیلہ نہ ہوندا، مقدر دا حکسا وطیلہ نہ ہوندا، ساڈی تے یارو سواوی نہ لبدی جے سونے نبی دا وسیلہ نہ ہوندا۔ صدیق اکبر تو لے کے حضرت بلال تک جنہاں نو بھی اسی منیا حضور دیاں یاراں نو منیا حضور دی وجہ تو۔ ابو لہب حضور دا چاچا ہے لیکن اس حضور نو نہیں منیا، اسی انہوں نہیں مندے۔ بلال خونی رشتہ دار نہیں حضور دا لیکن تابع دار ہے، بلال دیاں جتیاں لب جان اسی اپنے سراں دا تاج بنا لئیے۔ ساڑھے پاک نبی دا وجود ہی اتنا آلہ ہے، اتنا بے عیب اور اتنا لا ریب ہے کہ جڑی چیز نبی پاک دے وجود پاک نہ لگ جائے وہ چیز بھی پاک ہو جاتی، یعنی جڑی چیز نبی دے نال ہے۔ مثلا کوئی بندہ تو دسے آکے کہ فلاں آدمی نے حضور پاک دے قدمت جڑی نالین ہے اس نالین دی توہین کیتی ہے، تسی فتوہ پوچھن نہیں جاؤ گے، تسی پہلے ڈانگ چاہو گے۔ تساں مولی نصر اللہ صاحب نہیں پوچھنا، شبیر عثمانوں نے نہیں پوچھنا جا کے کی فتوہ ہے کی کریے دنال، تسی ہوتے سرے ڈانگ مار کے تے آکے آکسو حضرت حسین جا کے بڑھ میں ٹھیک کیتا ہے نا۔ اور اس واسطے مولوی ہونا بھی کوئی شرط نہیں۔ عشق دی شمع سینے چل رہی ہے، جتنی توجہ رہے بھئی حضور دے وجود پاک نال جڑی چیز لگ جائے او دا اسی احترام کرنے ہاں، او دی توہین کفر سمجھنے۔ اگلے جملے چ بڑی مزہ آئے گا تو انہوں صحابہ و اہل بیت تسی دو نام سنے نے، جڑے صحابہ ہیں اے نبی دے نال ہیں تے جڑی آل ہے او نبی دے وچوں ہیں۔ جڑے نبی دے نال نے اساں انہاں دی توہین برداشت نہیں کر دے تے جڑے ہومڑ بھی نبی دے وچوں۔ آج میں تو انہوں سبحان اللہ واسطے کوئی زحمت نے دینی، مولانا تو انہوں دس دیتا ہے جس دل آکھے تے آگ چھوڑیا ہے، نہ آکھے تے مڑ بھی آگ چھوڑیا ہے، کیونکہ چنگا کام ہے نا۔ ایک ہے میرے نبی دا پسینہ، ایک ہے میرے نبی دا خون۔ ساری دنیا دی طلب ہے کہ سانو حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پسینے دا ایک قطرہ مل جائے، اسی انہوں بطور عطر استعمال کریے، کیونکہ سارے جہان دیاں خوشبوہاں ایک پاسے مشک تے امبر، ایک پاسے میرے مصطفیٰ دی جبین پاک دا پسینہ پاک ایک پاسے۔ بلکہ میں تے اپنے عشق کہنا تمام خوشبوہاں اندروں ایک پاسے تے دوجے پاسے حضور دا پسینہ تو لیے، اے بھی نبی دے پسینے دی توہین ہے۔ یہ پسینے دا اتنا مقام ہے، نبی دے خون دا کتنا مقام ہوئے گا۔ نبی پاک دیاں 4 بیٹیاں نے۔ بھئی میں کسی دی گل نہیں کردہ، اگر کوئی نہیں مندہ تو دی مرضی ہے، جڑے مندے نے وہ تے بولن نا۔ اگر کسی نو میرے محبوب دیاں 3 دیاں پسند نہیں نہ بولے وہ دی مرضی ہے، اگر فاطمہ دیاں بہناں نال کوئی اختلاف کر دے تو وہ دی مرضی ہے۔ اساں تے قرآن و حدیث دی گل پہ کرنے ہیں نا، نبی پاک دیاں 4 بیٹیاں نے اور چاروں ہی ساڑی اکھیاں دا نور نے۔
پھر انہاں بیٹیاں جو جڑی اللہ اولاد عطا فرمائی ہے، حضرت زینب بڑی بیٹی آپ دی، وہ اولاد بھی سڑی اکھیاں دا نور ہے. یعنی حضور دی بیٹی زینب دی اولاد بھی سڑی اکھیاں دا نور ہے، تے حضور دی بیٹی فاطمہ دی اولاد بھی سڑی اکھیاں دا نور ہے. کسی دے بارے بھی کوئی رائی دے دانے دے برابر بھی غلط نہیں سوچنا. سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ دے اولاد پاک، ہونا جو جس پھل دا آج سے ذکر کرنا ہے وہ دا نام ہے حضرت امام حسین. اور ایک گل ابتداج کر دیا بھئی برادریاں دے اختلاف ہوندے نے، اللہ تہاڈیاں ساریاں برادریاں دے اختلاف ختم کرے تو تن رحماء بینہم بنائے. ہوں تھوڑے آمین آکھی کیونکہ تنوں صلح تے پسند کھائی نہیں. ضرور تسی کچہریاں وچ پیسے دینے نے سانو دے چھوڑیا کرو، کسے کھاتے لگ جا سن، ضرور وکیلاں نو دینے نے، ضرور ججاں نو دینے نے. ایک بندہ آکھن لگا یار تیرے تے کیس بنیا وکیل کر، اس آکھا میں جج نہیں کر لیا. ضرور پیسے دینے نے لکھاں روپے. اللہ دے دین تے لاؤ، مسجد بناؤ، مدرسہ بناؤ، قرآن پڑھاؤ. بھائی ہو سکتا ہے برادریاں چ اختلاف ہوندے نے، ایک بندے دی دوجے نال نہیں بندی. ایک گزارش کرن لگا خدا دے واسطے جدو حضور دی محفل ہوئے، صحابہ دی محفل ہوئے، اہل بیت دی محفل ہوئے، پھر برادریاں دی لڑائی سمجھ کے حویلی دے وچ آنا نہ چھڈ دئی تو آکھے لڑائی اپنی جگہ تے، حسین تے سارے دا ہے نا. جی کل حضرت امام حسین ترہ گریبان پکڑ لیا بھی تو اس واسطے میرا ذکر سنن نہ ہوں گیا جی شریکان دی حویلی ہے، شریکان دی حویلی آئی، میرا تو تیرے نال کوئی شریکہ نہیں سی نا. اگر جذبات دی قربانی دیں گا پل صراط تے حسین دا نانا کھڑا ہو کے طرح انتظار کرے گا. کون حسین ہے؟ کرب و بلا دی وادی جڑا ہے حضرت حسین کھڑا اپنی تمام پونجی لے کے، سارا سرمایہ لے کے. یہ ہے کون؟ یہ مرتبہ کی ہے؟ میں چند گھڑیاں اپنا گھر حسین واسطے نہ چھوڑا، حضور منبر حضور حسین واسطے چھوڑ دیتے ہیں. نبی پاک نے کدے آتے کدی حضرت حسن نظر آندے نے، کدی حضرت حسین نظر آندے نے. حسن بھی آلہ تے حسین بھی آلہ. حسن بھی کیا بات ہے، حسین بھی کیا بات ہے. کتنا حضور پیار کر دے سن حضرت حسین نال کہ ایک دن حضرت امام حسین دے گھر دے کولوں، حضرت فاطمہ دے گھر دے کولوں حضور جا رہے ہیں، گزرے نے، جناب حسین دے روڑ دی آواز آ رہی. حضور اگے قدم نہیں چاہیا، سیدھے حضرت فاطمہ دے گھر گئے تو فرمایا بیٹی حسین کیوں روندا ہے؟ جدو انہوں یہ روندا ہے تو میرے دل نو کچھ ہوندا ہے. میرے محبوب نے جا کے حضرت امام حسین نو چایا، چاہ کے سینے نہ لایا تے ویکھیا تے اے اتلا قمیض دا بٹن جڑا سی وہ تھوڑا جا بند آئی، وہ دی وجہ تو گلے تے کپڑے دے نشان پہ گئے گلے تے. حضرت حضور فرمان لگے بیٹی اگر میں تنو اپنا کلیجہ بھی کھا سکا تے جی میں حسین دے گلے تے نشان پہ گئے نے، میرے کلیجے تے اس طرح نشان پہ گئے. مشیت کے لیے سونے آئی تے تسی یہ دے گلے تے کپڑے دا نشانہ برداشت نہیں کر دے. ایک ٹائم ایسا آئے گا کہ اس گلے تے چھریاں تے برچیاں تے تلواراں چلائیاں جان گیاں. ایک دن میرے محبوب علیہ السلام حضرت حسین نو اپنی گود وچ بٹھا کے نا پیار کر رہے سن. اچانک حضور دی اکھیاں چوں آنسو آ گئے. میرے محبوب علیہ السلام نے حضرت فاطمہ نے دیکھا کہ حسین نو کھڈاندے کھڈاندے مسکراندے مسکراندے حضور دی اکھیاں چوں آنسو آ گئے. ابو جی کی گل ہے، رو کیوں پئے ہو؟ فرمایا ہوڑے ہوڑے میرے کو جبریل آیا سی،
اس آ کے مینوں دسیا بھی جڑے حسین نو کدی چمدے ہو تے کدی سنگدے ہو تے کدی سینے نال لاندے ہو، کدی موڈیاں تے بٹھاندے ہو تے کدی گود وچ بٹھاندے ہو تے کدی لاڈ کردے ہو تے کدی اینو اپنے اس طرح جناب بٹھا کے پیراں تو لے کے تے سینے تک لے کے آوندے ہو۔ جس حسین نو ویکھ کے اج خوش ہو رہے ہو، ایک ٹائم آئے گا کہ ایدی گردن تے چھریاں چلائیاں جان گیاں، تلواراں چلائیاں جان گیاں، ایدا سر تن تو جدا کر دیتا جائے گا اور ایدی جسم نو خاکالود کر دیتا جائے گا۔ تار ہو رہے ہیں سیدہ فاطمہ فرمان لگیاں ابو جی کیا اس ویلے تسی نہ ہو سو، اس ویلے کیا میں نہ ہو سا، اس ویلے علی نہ ہو سی؟ تو حضور نے فرمایا نہیں، نہ تو ہو سے نہ تو ہو سے نہ میں ہو سا تے نہ ہو سی شیر خدا دا ایک کلی زینب ہو سی تے جڑی تک سی حال برادہ میرے آقا دی اکھیاں چوں آنسو آ رہے نے۔ سیدہ نے گل سنی حضرت فاطمہ بھی آبدیدہ ہو گئی نے۔ میرے دوستا جدو کسی باپ دے سامنے کسی دھی دے ہنجو جاری ہو جاندے نے، باپ دے سامنے بیٹی دے آنسو نکل آندے نے تے باپ دی کوشش ہوندی ہے اپنے ہنجو اندر لکا لوے کہ میری وجہ تو میری بیٹی پریشان نہ ہوئے۔ بیٹیاں بڑیاں نرم دل ہوندیاں نے، بیٹیاں بڑیاں نازک مزاج ہوندیاں نے، بیٹیاں بڑیاں نرم کلیاں ہوندیاں نے، اور بیٹیاں گھراں وچ مہمان ہوندیاں نے۔ جویں لوکی اپنی چھتاں تے دانے سٹ دے نے، چڑیاں آ کے چگ کے اڑ جاندیاں نے، ایویں بیٹیاں اپنے گھراں دے اندر اپنے ماں باپ دے گھروں چگ چگ کے چڑیاں دی طرح اڑ جاندیاں نے، پردیس چلیاں جاندیاں نے۔ ہمیشہ واسطے باپ والے خامد جگہ تے خامندہ نام آ جاندا ہے تے جدو بچی اپنے سسرال جاندی ہے، اپنے میکے وچوں جدا ہوندی ہے، رخصت ہوندی ہے، تسی دیکھیا ہونے بڑیاں بڑیاں پکیاں تیاں بھی رو پیندیاں نے، انہاں نوں اپنا گھر یاد آ جاندا ہے، انہاں نوں باپ دے لاڑ یاد آ جاندے نے، انہاں نوں اپنے ویراں دے لاڑ یاد آ جاندے نے، انہاں نوں ماں دی مامتا یاد آ جاندی ہے۔ پتہ نہیں پردیس ہے، پتہ نہیں بیگانے لوگاں نال واہ پے گیا کی بنے گا، کہ ہو جیا سلوک کرنگے۔ تائیوں تے لوکی دعا کر دینے مولوی صاحب دعا کرو اللہ میری بیٹی دے نصیب اچھے کر دے وے، مولوی صاحب دعا کرو اللہ میری بیٹی دے مقدر اچھے کر دے وے، بیٹی میری ہوئے تے پیار مینوں آئے گا، میرے نال میری بیٹی پیار کرے گی، تیرے نال تیری بیٹی پیار کرے گی۔ لیکن میں تینوں انج دی بیٹی دی گل پہ سنانا وا کہ جدے باپ ورگا اور باپ کوئی نہیں، جدے باپ جیسا اللہ نے اور بنایا ہی کوئی نہیں۔ مزمل مدثر تے پھلاں دا سہرا چن نال ود کے محمد دا چہرہ، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا رب قلم توڑ دیتا۔ میرے آقا جیسا اللہ نے نہ بنایا ہے نہ بنانا ہے، نہ آیا ہے نہ آنا ہے۔ میرا محبوب سارے نبیاں تو اعلیٰ تے اچھا ہے، حبیب خدا تاجداروں میں چمکے، محمد اکیلے ہزاروں میں چمکے، ہزاروں میں چمکے۔ یا اللہ جرا اچھی سبحان اللہ کہے، اجرات خوابت تاجدار انبیاء دی زیارت ہو جائے۔ حبیب خدا تاج
تاجداروں میں چمکے محمد اکیلے ہزاروں میں چمکے ہزاروں میں چمکے کوئی چاند چمکے ستاروں میں جیسے کوئی چاند چمکے ستاروں میں جیسے نبی اس طرح چار یاروں میں چمکے اچھی اچھی یار چمکے ستاروں میں جیسے نبی اس طرح چار یاروں میں چمکے والشمس چہرہ والشمس چہرہ واللیل زلفیں سارے عاشق بیٹھے رہے یقین جانو چہرے دیکھ کے خوشی ہو رہی ہے والشمس چہرہ واللیل زلفیں وہ قرآن کے 30 پاروں میں چمکے پاروں میں چمکے میرے آقا جیسا اللہ نے نہ بنایا ہے نہ بنانا ہے نہ آیا ہے نہ آنا ہے تجڑا کھیانا ہے سمجھو کھانا ہے جڑا کھیانا ہے سمجھو کھانا ہے اس واسطے یہ حضور جیسا ابا کوئی نہیں پھر مان لے حضور دیاں دھیاں جیسیاں کسے دیاں دھیاں کوئی نہیں حضور دیاں بیویاں ورگیاں کسی دیاں بیویاں کوئی نہیں حضور دے سسرال ورگے کسی دے سسرال کوئی نہیں حضور دے داماداں ورگے کسی دے داماد کوئی نہیں حضور دیاں نواسیاں ورگیاں کسی دیاں نواسیاں کوئی نہیں حضور دے نواسیاں ورگے کسی دے نواسے کوئی نہیں حضرت فاطمہ طیبہ فاطمہ عابدہ فاطمہ ساجدہ فاطمہ قائمہ فاطمہ صائمہ فاطمہ صابرہ فاطمہ شاکرہ فاطمہ عالمہ فاطمہ عاملہ فاطمہ زاہدہ فاطمہ مجاہدہ فاطمہ حضرت فاطمہ قاریہ فاطمہ حافظہ فاطمہ بطول فاطمہ حسنین دی امی فاطمہ نبی دے گھر جمی فاطمہ حسنین دی امی فاطمہ نبی دے گھر جمی فاطمہ خاتون جنت فاطمہ اے تے گھرا نہیں سارا سرداران دا ہے نبیان دا سردار ہے علی ولیان دا سردار ہے حسنین جنتی جوانہ دے سردار نے اے حضرت فاطمہ جنتی عورتان دی سردار ہے اللہ سرداری دیتی ہی اس گھرانے نو ہے حضرت فاطمہ حضور دے سامنے عابدیدہ ہو گئیاں تے آقا کدی بھی فاطمہ نو روندہ ویک کے برداشت نہیں سی کر دے ایو وجہ جدو حضرت علی تے حضرت فاطمہ دی شادی ہوئی حضور جدو رخصت کرن لگے تے حضور دے گلے نال لگ کے آقا دے گلے نال لگ کے حضرت فاطمہ نے رونا شروع کر دیتا آقا تسلی دے کے فرماندے نے بیٹی نہ رو اللہ وارثے بیٹی نہ رو اللہ بے نیازے ابو جی آج میں نمبوئی ماں یاد آ گئی ہے کاش اج میری اماں خدیجہ ہوندی میں اپنے ہتھانا رخصت کر دی حضور بھی عابدیدہ ہو گئے خوشیاں دے موقع تے موئے بڑے یاد آندے نے خوشیاں دے موقع تے جدا ہوئے ہوئے بڑے یاد آندے نے کس وقت کہن والا کہندا سکھیے دی گل اے دکھ دکھیے دی گل دکھیا چھڑدا تے سکھیے نو کی خبراں سجن جنان دے ٹر جان دے نے اور روندے ویکھ کے قبراں سجن جنان
ماں بیٹی جدو تینو خدیجہ دی یاد ستاوے ایسا دے گل نال لگ کے حال سنا لیا کر ایسا بھی تیری ماں ہے نا فاطمہ رو کے کہہ دیا نے نہ میں ہوں گی نہ تسی ہو گے نہ بابا نہ ایدہ بابا علی ہوئے گا فرمایا تنہا حسین کرب و بلا وادی وچ ہوئے گا ایدہ سینہ تیرا نر چھلنی کر دیتا جائے گا شہادت دیاں خبرہ مل چکیاں نے پر حسین تو وڈا کائنات صابر کوئی نہیں حسین تو وڈا کائنات شاکر کوئی نہیں میں دلیل دے مانگا جنہوں محمد ورگا نانا ملے علی ورگا بابا ملے نبی نانا نبی نانا علی بابا شرافت ہو تو ایسی ہو نبی نانا علی بابا شرافت ہو تو ایسی ہو چلے خنجر کرے سجدے عبادت ہو تو ایسی ہو چلے خنجر کرے سجدے عبادت ہو تو ایسی ہو حضرت حسین شاکر کتنے نے آلہ کتنے نے حضرت حسین دیاں خوش قسمتیاں کتنیاں نے لیکن حسین دی ادمیشاں کتنیاں نے اجے زندگی دیاں 6 سال بہاراں ویکھیاں نے تے نانا مصطفیٰ جدا ہو گیا صلی اللہ علیہ وآلہ وسلم کہ حضور دی جدائی تے کو عام جدائی تے نہیں نا حضور دی جدائی اندر صحابہ اپنی جگہ پریشان ہو گئے حضرت بلال نے مدینہ چھڑ دیتا کہنے لگے کی کرا ممبر نظر آندہ ہے صاحب ممبر نظر نہیں آندہ مسلح نظر آندہ ہے امام نظر نہیں آندہ مقتدی نظر آندے نے مقتدہ نظر نہیں آندہ پیر مرید نظر آندے نے پیر نظر نہیں آندہ حضرت بلال تے بلال رہ گئے حضور جڑی سواری تے سواری کر دے سن او سواری نے پٹھے کھانے چھڑ دیتے پانی پینا چھڑ دیتا جانوروں بھی حضور دی جدائی برداشت نہ ہوئی چند دنوں دے بعد وہ بھی کھوے ڈگ کے مر گیا اس واسطے میرے دوستا حضور دی جدائی کو ایسی جدائی تے نہیں حضرت فاطمہ کہہ دیا سن صبت علیہ مسائب لو انہا صبت علی الایام سرن لیالیا لوگوں تانوں کی پتا میرے ابے محمد دی جدائی کی ہوندی ہے اے جڑی جدائی والا پہاڑ میرے تے گریا ہے اگر اے پہاڑ دنہ تے گر جاندہ تے دن راتاں بن جاندے اے مصیبتاں دے پہاڑ کوئی نہ چکدا پر نبی دی دینوں نبی نے صبر دا سبق پڑھایا ہے نبی دی بیٹی نے حضور کولو صبر دا سبق پڑھے آئے 6 سالاں دیاں بہاراں کی ہندیاں نے کدی ٹھولی وچ کھیڈن والا حسین کدی سجدے دی حالت جو حضور دے گوڑیاں تے بہن والا حسین کدی نبی دے ممبر تے بہن والا حسین نبی دی زبان جو اذان سنن والا حسین میرے محبوب دی زبان پاک دی گھٹی بنا کے لعاب چوسن والا حسین میرے آقا دے ہاتھوں کھانا کھان والا حسین میرے آقا دے نال کھیڈن والا حسین اج 6 سالاں دا ہویا ہے حضور جدا ہو گئے نے اے صدمہ دل تے بڑیاں صدمہ زخمی دا زخم لا کے گیا ہے اج 6 مہینے گزرے سن حضرت فاطمہ بھی جدا ہو رہی نے تے رو کے کہہ دیاں نے لے او پتر حوالے رب دے مل لے جاندی واری اس ملنے نو یاد کرے سے تیرو سے عمرہ ساری لے او پتر لے او پتر حوالے رب دے میلے
4 ਦਿਨਾਂ ਦੇ اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر ملیں گے اج حضرت فاطمہ جدا ہو رہی نے حضرت علی دا ہاتھ پکڑ کے کہندیاں نے میرے سرتاج انہاں نے بڑے لاڈ کیتے نے میرے بعد حسن و حسین نو رون نہ دینا میرے بعد انہاں نو کمی محسوس نہ ہونا دینا کون حسن تے کون حسین یہ سبحان اللہ کہو تے تنوں میں ایک نواں شعر حسن و حسین دی شان سناواں سبحان اللہ کی حسن و حسین دی شان دساں کی حسن و حسین دی شان دساں دویں مدنی آپ کھڑائے نے زہرا جائے نے کی حسن و حسین دی شان دساں دویں مدنی آپ کھڑائے نے زہرا جائے نے کدی چالے سونے بوڑھیاں تے کدی کملی ہیٹھ لکائے نے زہرا جائے نے کدی گردن تے رخسار چمے کدی گھٹ کے سینے لائے نے زہرا جائے نے کدی مدنی کدی خطبہ مدنی چھوڑ دیتا جدو سامنے سونے آئے نے زہرا جائے نے سوار دوش نبی کو حسین کہتے ہیں میرا دل ہے بھی یہ ترانہ جڑا نا کیا پر حال کے پڑھی پہلے تو اسی سن لو حضرت فرما رہے ہیں تو میں بھی فرما رہا ہوں بھی تھوڑا تھوڑا اور قریب ہو جاؤ دھوپ بھی ہے ذرا شامے شامے ہو جاؤ جزاک اللہ لیکن دھوپ تے بیٹھے ہو ادھر جگہ ہے ماشاءاللہ کوئی بات اللہ اکبر اتنی کثیر تعداد ہے میرے پیر حسین دے دیوانے آئے نے اتنی کثیر تعداد دے اندر حسین دے دیوانے حسن دے دیوانے صدیق دے دیوانے عمر دے دیوانے عثمان دے دیوانے علی دے دیوانے صحابہ دے پروانے نبی دے مستانے ہن ذرا سبحان اللہ کو تے کل گلی سوار دوش نبی کو حسین کہتے ہیں پڑھ لو سارے سوار دوش نبی کو حسین کہتے ہیں شعر پڑھنے واسطے آواز کا ہونا ضروری نہیں عشق کا ہونا ضروری ہے سوار دوش نبی کو حسین کہتے ہیں ہون تو یاد ہو گئے ہونا نا ہون کوئی آواز خال پورے گرائیں تھوڑی آواز جائے کہ آج اس چار دیواری دے اندر حسینیہ دا مجمع تے اصلی حسینی جاگ رہے نے اصلی حسینی بائے کے ذکر حسین پہ کر دینے سوار دوش نبی کو حسین کہتے ہیں سوار دوش نبی کو حسین ماشاءاللہ کوئی تھوڑے جے بولے ہو لیکن او جے آواز تھوڑی میرے تک نہیں پہنچی باہر کی میں جائے گی صرف حسین دا عاشق بولے حسین دا منکر نال میری کوئی گل ہی نہیں حسین دے منکر نال ساڈا کام بھی کوئی نہیں رشتہ بھی کوئی نہیں تعلق ہی کوئی نہیں باقی جانجی بھی کوئی نہیں ساڈا صرف حسین تے حسینیہ نال تعلق ہے حسینی ذرا کھل کے بولے گا سوار دوش نبی کو حسین کہتے ہیں گل سنو جدو تسی کسی دے خلاف گل کرنی ہوئے تے دوجے محلے آواز جاندی جدو گال کڈنی ہوئے تے اڈے تک جاندی یہ زبان گالاں واسطے نہیں بنی یہ زبان بنی اس واسطے یا نبی دے لگدیاں دے ترانے پڑھی
جدی زبان اجازت دے نا تے آج تھوڑا جہا گھنڈ لا دے وے سوار دوش نبی کو حسین کہتے ہیں ماشاءاللہ سوار دوش اے نوجوانوں اپنی جوانی ضائع نہ کرو جوانی صحابہ دے کھاتے لاؤ اہل بیت دے کھاتے لاؤ کثیر تعداد نال جوان بیٹھے ہو اللہ تھوڑی جوانی وچ برکت دے ایمان وچ برکت دے روزی وچ برکت دے اللہ تھوڑے تقوی وچ برکت دے عمل وچ علم وچ برکت دے اللہ تانوں کوئی پریشانی نہ دے تھوڑی نسلاں وچ بھی کوئی لا علاج بیماری نہ آوے اللہ تانوں کسی دا محتاج نہ کرے غیب دے خزانیاں تو تسی جویں مولویاں نوں ڈھیر دیندے ہو اللہ تانوں اس تو ڈھیر دتی جاوے ان گنے دتی جاؤ ان گنے لے جاؤ ہن دعا اتنی لے لئیے تے جڑا نہ بولے میں 100 روپیہ واپس کر دینا پھر نہ کہنا ذرا کھل کے بولے اجے سوار دوش نبی کو حسین واہ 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 مزہ آ گیا سوار دوش نبی کو حسین اللہ تیرے سامنے کوئی مشکل نہیں اللہ تیرے ہاں کوئی مشکل نہیں جڑے لوگ بول رہے ہیں فضاواں نو چیر دی ہوئی آواز ہن کربلا میرے پیر حسین دی قبر تے پہنچ جاوے کہ کندوال دے سارے مسلمان کہہ رہے ہیں سوار دوش نبی کو سوار دوش نبی کو اللہ تیرے ساؤنڈ برکت پائے ماشاءاللہ پہلی میری بڑا سونا پیا چل دے سوار دوش نبی کو حسین حسین سوار دوش نبی کو حسین کہتے ہیں سوار دوش سوار دوش تھوڑا جا ترمیم کرن لگا سوار دوش صدیق کو مصطفیٰ کہتے ہیں سوار دوش ابو بکر کو توجہ رہے کون ابو بکر کائنات تے بعد نبیاں دے صدیق دا رتبہ عالی ہے کائنات تے بعد نبیاں دے صدیق دا رتبہ عالی ہے صدیق صداقت دا منبع صدیق دی شان نرالی ہے جنوں سفر حضر وچ نال رکھیا کل کائنات دے والی ہے جڑا نام صدیق تو ٹھردا ہے او دے جسم وچ خون حلالی ہے سوار دوش نبی کو حسین چلے نہیں جل تک سارا مجمع بولے گا نہیں مزہ نہیں آئے گا جنہ کا ایمان تازہ ہو رہا ہے میرے سینے ٹھنڈ پہ رہی ہے سوار دوش نبی کو حسین سوار دوش ہے حبدار صداقت دے صدیق دا بڑا احسان ہے جدہ لقب فاروق آدم ہے ہر محفل وچ ذیشان ہے جہاں دین تے سب کچھ وار دیتا اس مرد دا نام سمان ہے جڑا نام علی تو سڑدا ہے سڑی نظر دے وچ بے ایمان جڑا نام علی تو سڑدا ہے سڑی نظر دے وچ بے ایمان ہے ہن بولے گا مسلمان ہے سوار دوش
سوار دو بیٹا شاباش آپ پڑھیں آپ ہمارا مستقبل ہے سوار دوش نبی کو حسین کہتے ہیں سکون قلب علی کو حسین کہتے ہیں سکون قلب علی کو ترمیم کرو لگا تھوڑی جائی سکون قلب سنی کو حسین کہتے ہیں سکون قلب سنی کو حسین کہتے ہیں قدم قدم پہ قربان کیا شہزادوں کو قدم قدم پہ قربان کیا شہزادوں کو جملہ سنو گو لطف آ جائے گا شہادتوں کے سخی کو حسین شہادتوں کے سخی کو حسین کوئی 10,000 چندہ دے دے بڑا سخی ہے 1,00,000 روپیہ چندہ دے وے بڑا سخی ہے 1 کروڑ روپیہ چندہ دے وے بڑا سخی ہے مال دی قربانی سوکھی ہے جگر دے ٹکڑے لال دی قربانی اوکھی ہے شہادتوں کے سخی کو حسین ماشاءاللہ یا اللہ جڑے بندے اچھی بول رہے ہیں کدی شوگر نہ ہوئے کدی کینسر نہ ہوئے کدی دل دے مریض پیدا نہ ہون یا اللہ کدی نہ دی نسل کوئی کافر کوئی مشرک کوئی بدعتی کوئی خدا اور رسول دا منکر کوئی صحابہ اہل بیت دا گستاخ پیدا نہ ہوئے نہ دی نسل سی عاشقان رسول حافظ قرآن عالم دین محدث پیدا ہون اس وقت سوار دوش کیونکہ سیکھ تھے مکھن جمانا سیکھ تے کباب لگ جاندے نے ٹکے لگ جاندے نے کوئی بندہ کھڑو کہ کہے جی میں سیکھ تے مکھن جمایا میاں صاحب کہندے نے سیکھ تے مکھن جمانا اوکھا کم میں بچڑے دے کے دین بچانا سخی حسین دا کم میں تیرا حسین میرا حسین تیرا حسین میرا حسین تیرا حسین میرا حسین کربلا کشا حسین نگر نگر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر گلی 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 نگر نگر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر یکم محرم تے آج دی نسبت نال ایک نعرہ انج بھی لگ سکتا ہے نگر نگر گلی گلی عمر عمر علی علی نگر نگر گلی گلی نگر نگر گلی گلی بھائی تم پتہ ہے میں بڑا ٹھنڈا تے میٹھا مولوی رانجا ہردہ سانجا میری کوئی تقریر کندوال دی دکھاؤ جے دے میں بلکہ میری نیٹ تے تقریر کھولو تو کوئی ایسی تقریر نہیں ہوئی کہ جدن جدا دل دکھیا ہو جی عمر دا نام لیا یا علی دا نام لیا کسی دا دل دکھے میرے کل دوائی قائل وہ لا علاج مریض ہے اس واسطے عمر تے علی ہن ذرا نعرہ اے مارن گے تے تواڈے جڑے عمر نو پسند کر دے او بھی تے علی نو پسند کر دے او بھی مزہ آ جائے نگر نگر علی علی نگر نگر علی نگر نگر گلی گلی نگر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر گلی گلی کربلا کشا حسین کربلا کشا حسین
خدا تلے ہے ہی نہیں